پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر شہیداں دے لہو دے نال عبارت ہے۔ وہ 96,000 کشمیری جنہاں سن اپنی قوم دے کل واسطے اپنا آج قربان کیتا، نہ صرف کشمیری قوم دے ہیرو ہیں بلکہ محسن بھی ہیں، جنہاں دا پوری قوم اتے یہ احسان ہے کہ انہاں سن اپنا لہو پیش کر کے آزادی دے بوٹے کو تقویت بخشی۔ کشمیری قوم واسطے وہ لوگ ناقابل فراموش ہیں۔ آزادی کشمیر دی مقدس تحریک وچ نہ صرف تحریک آزادی دے کارکناں بلکہ قائدین حریت سن خود اپنا لہو پیش کر کے پوری دنیا اتے ثابت کر دیتا کہ آزادی دے رہنما رہبر تحریکی صفاں دے پیچھے نہیں بلکہ پیش ہیں۔ اس لو رنگ تحریک وچ ویسے تے کئی رہنماواں سن اپنی جان قربان کی تھی، لیکن انہاں وچ میر وائز، مولوی فاروق اور خواجہ عبدالغنی لون سر فہرست ہیں۔ تحریک آزادی وچ اہم اور عملی کردار دی وجہ نال میر وائز عمر فاروق دے والد محترم میر وائز مولوی محمد فاروق کو بھارتی ایجنٹاں سن 21 مئی سن 1990 وچ سری نگر وچ انہاں دی رہائش گاہ تے گولی مار کے شہید کر دیتا سا، اور غاصب بھارتی فوج دی درندگی دا او منظر بھی کوئی نہیں بھلکدا جدو میر وائز کشمیر دے جلوس جنازہ ہوتا ہے اندھا دھند فائرنگ کر کے غاصباں سن حول وچ 70 سوگواراں کو چھلنی کر دیتا سا۔ بعد ازاں 21 مئی سن 2002 وچ میر وائز کشمیر مولوی فاروق دی برسی دے موقع ہوتا ہے سری نگر دے علاقے عیدگاہ وچ ایک اور آزادی دے پروانے خواجہ عبدالغنی لون کو شہید کر دیتا۔ انہاں دعا ہر دل عزیز رہنماواں دی جدائی سن کشمیری عوام دے دلاں کو او زخم لائن جڑے کسے بھی صورت وچ موڑ نہیں آتے۔ یہی وجہ ہے کہ ہر سال دی طرح 13 بھی 21 مئی کو حریت کانفرنس دی کال ہوتا ہے پوری مقبوضہ ریاست جموں کشمیر وچ مکمل ہڑتال کیتی جلسی۔ شہیداں دی برسی منانی اس گل دا واضح اور بین ثبوت ہے کہ کشمیری قوم اپنے محسناں، اپنے رہبراں، اپنے شہیداں کو نہ کدے بھولیں اور نہ پلسن، اور نہ ہی کشمیری عوام کسے کو بھی اپنے شہیداں دے لہو دے نال غداری دی اجازت دے سن۔